اب انتظار کی کھڑیاں ختم، انشاءاللہ تعالی میں دعوت خطاب دوں گا ہماری جماعت کے اردل عزیز خطیب حضرت مولانا قاری عبدالرؤف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی ارسل رسوله بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالی دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء امام الہدا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے بے شمار درود و سلام دیاں بارشاں ہوں۔ اج دا درس قرآن فیصل آباد جامعہ مسجد صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، میرے برادر اکبر جماعت دے نامور خطیب، نوجوان خطیب، بلبل قرآن حضرت مولانا قاری عثمان اسلم حافظہ اللہ، جو اپنی مثال آپ نے ضلع قصور اندر پچھلے دنوں اندر پروگرام ہوا ہے کانفرنس، اور یہ تواڈے خطیب صاحب اتھے پہنچے نے، تھوڑے ٹائم اندر کیا قیمتی باتاں ضلع قصور اندر بیان کیتیاں نے، او خطاب یادگیر سی۔ دعا کرو کہ اللہ تعالیٰ میرے ویر دے علم و عمل اندر برکات نازل فرمائے۔ ہولوی بولیا جے مولوی کتے مشہور نہ ہو جائے، تہاڈا مولوی باہر اندر جائے گا تے رونقاں تہاڈیاں ہی لگنیاں نے۔ دعا کرو اللہ ہور عزت وچ برکت دے۔ اے جویں ساڈا یار سونا ہے نا، رب نے آواز بھی سونی عطا فرمائی ہے، اللہ تعالیٰ مزید برکات نازل فرمائے۔ اور میرے تو قبل جماعت دے عظیم شاعر، نوجوان شاعر، اور الحمدللہ ایک لاہور تو لمبا سفر کر کے آئے نے، شاعر توحید و سنت جناب حضرت مولانا عبدالعظیم ربانی حافظہ اللہ، یہ اپنی مثال آپ نے ہون تے ماشاءاللہ خطیب بھی نے، جمعے بھی پڑھا رہے نے الحمدللہ۔ اللہ تعالیٰ اے میرے ویر دی عزت اچ شان اچ اور برکات نازل فرمائے۔ تو جو تسی بھی بیٹھے ہو اللہ تانوں بھی عزت عطا فرمائے۔ ماشاءاللہ میرے سامنے اے ویڈیو ریکارڈ ہو رہی ہے، تواڈے شہر فیصل آباد دا ایک نام ہے، مکہ سٹی سینٹر والے میرے ویر بیٹھے نے، بھائی ابو بکر عارف صاحب حافظہ اللہ، اللہ عمر اچ جان اچ مال اچ برکت فرمائے۔ اور ضلع قصور ریونڈ تو میری مراد جناب عبدالحمید محمدی حافظہ اللہ، دار التوحید اسلامک سینٹر والے، یہ ریونڈ تو آئے نے ماشاءاللہ۔ یہ تواڈی محبت ہے نا، تے میں تھوڑے ٹائم اندر چند باتاں تساں احباب دے سامنے کرنا چاہنا، تے ذرا ہاتھ چکو نا ماشاءاللہ جے تسی سو گئے ہو۔ مقتدی ہون مولانا عثمان اسلم دے تے ایکٹیو نہ ہون، یہ کتھے لکھیا ہے؟ ہن جاگ بھی رہے ہو تے بیدار بھی ہو، اللہ تانوں بیدار ہی رکھے، اللہ تواڈیاں عزتاں چ برکت فرمائے۔ میں حضرات دسنا یہ چاہنا کہ کائنات دے اندر رب ذوالجلال نے
ساری کائنات نو پیدا فرمایا ہے، ساری کائنات دے رزق دا بندوبست فرمایا ہے۔ اور میرے مالک کائنات دیاں قدرتاں نے نا اللہ ہر ایک مخلوقات نو اونا دی تباہ دے مطابق اپنے اپنے مقام تے رزق دے رہے ہے۔ میرا رب اتنا سخی بادشاہ ہے کہ جن دے خزانے چ ایک رائی دے دانے دے برابر بھی کمی نہیں آ رہی۔ سبحان اللہ۔ جتنی مخلوقات رب کائنات نے دنیا اندر بھیجی نا، تمام مخلوقات دے وچوں انسان دا مقام زیادہ ہے، انسان دا مرتبہ زیادہ ہے، اشرف المخلوقات ہے۔ انساناں دے وچوں رب کائنات نے جڑے رب دے مطیع فرما بردار نے انہاں دا مقام زیادہ ہے۔ پھر اسی طرح اللہ نے انبیاء دی شان نو بڑا رکھیا ہے، بڑا مقام رکھیا ہے۔ اے معصوم عن الخطا نے کہ جڑے جنہ تے رب دی وحی ہوندی ہے، رسالتاں پا کے آئے، نبوتاں لے کے آئے۔ لیکن میں قربان جاواں فیصل آباد والو تکو ذرا میرے وال، اے سیڑھیاں والے اپنے کام کردے رہن گے، تسی میری زیارت کرو میں تہاڈی زیارت کراں، میں اکھاں چ اکھاں پا کے قرآن سناواں، تسی میری اکھاں چ اکھاں پا کے قرآن سنو، مینوں بیان کرن دا مزہ آئے، تانوں سنن دا مزہ آئے۔ اللہ دے فضل و رحمت دے نال انبیاء دی شان مقام مرتبہ بہت زیادہ ہے، لیکن تمام انبیاء دے وچوں اگر سب تو زیادہ میرے تواڈے پروردگار نے کسے نو مقام دیتا ہے تے فاطمہ تو زہرا دے ابا جان محمد نو عطا صلی اللہ علیہ وسلم۔ میرے برادر اصغر مولانا ملک معتصم الہی ظہیر حافظہ اللہ بھی آئے نے، تشریف لے آئے نے، اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے۔ تمام دوستاں دا آنا اے جننے تسی دیکھ رہے ہو نا، اس تو سینکڑوں سانو پوری دنیا چ لائیو سن رہے ہیں انشاءاللہ۔ تسی اپنے آپ نو تنہا فیل نہیں کرنا، تواڈے نال رب دے فرشتے بھی سن رہے ہیں انشاءاللہ العزیز۔ تو میں دس رہا ہاں تمام کائنات دے وچوں افضل انبیاء دی جماعت تے انبیاء دے وچوں نبیاں دے سردار نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک۔ جے ہجے بھی کوئی کہے کہ اہل الحدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت بیان نہیں کر دے تے پھر میرے دوستو تانوں سمجھنے چ کوئی غلطی لگی ہے، تانوں دیکھنے چ کوئی غلطی لگی ہے۔ میرے تیرے پیغمبر دا اتنا مقام ہے، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم کے رہبر ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن کتنی عظمت ہے، کتنا مقام ہے، انبیاء دی شان اندر شک کوئی نہیں، لیکن اللہ نے میرے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ایسے اوصاف عطا فرمائے نے، ایسے وصف عطا فرمائے نے جڑے رب نے پہلے نبیاں نو بھی نہیں عطا فرمائے۔ میری بات شروع ہو گئی ہے۔ اللہ پاک نے میرے تواڈے محبوب پیغمبر نو جو شریعت عطا فرمائی ہے نا، میرے تواڈے پیغمبر دی شریعت عالمگیر ہے، شریعت عالمگیر ہے۔ مطلب کی ہے، پہلے انبیاء حضرت نوح علیہ السلام آئے نے، اللہ دا پیغام اپنی امت تک پہنچایا ہے۔ جدو دنیا تو ٹر گئے نا، نظام بھی ختم، شریعت بھی ختم، پھر آگے نبی آئے، نبیاں نے مسلسل پے در پے باری باری انبیاء آندے رہے تے رب دا پیغام سناندے گئے تے جدو دنیا تو گئے انہاں دی شریعت بھی گئی، قانون بھی گیا، لیکن جس نبی دا میں تے تسا کلمہ پڑھیا ہے نا، اللہ نے میرے تواڈے سونے پیغمبر نو ایسی شریعت عطا فرمائیے ہون قیامت تے آ سکتی ہے۔ شریعت چلے گی تے آمینہ دے لال دی چلے گی۔ ہون دلیل دئیے رب دے قرآن ہی چوں، اللہ پاک دا قرآن ہے، رب العالمین دا قرآن ذرا محبت نال سماعت فرمایا جے۔ آواز آندی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا
महबूब सोने मैं रब ने तुहानू पूरी कायनात वाले वास्ते काफी बना के भेजे है। पहले नबी आए ने, कोई बस्ती दा नबी बन के आया, कोई शहर दा नबी बन के आया, कोई कस्बे देहात दा नबी बन के आया। जिदों मेरे तेरे सोने पैगंबर दी बारी आई है, फरमाया सोने मैं रब ने पूरी कायनात वाले वास्ते तुहानू काफी बना दिता है। किते मेरा रब ऐलान फरमा रहे है, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। और दुनिया कायनात दे लोगों, मैं अर्श वाले इलाह ने, मैं अर्श वाले परवरदिगार ने सोने तुहानू कायनात वाले वास्ते रहमत बना के भेजे है। एक दफा ना हजरत उमर रजी अल्लाह तआला नो तौरात दे औराकत अंदर आए, मुतालिया करन लग पे, पढ़न लग पे। हजरत सिद्दीक अकबर बैठे ने, जनाबे आमिना दे लाल भी बैठे ने। ते जिदों मेरे पैगंबर दियां नजरां जनाबे उमर ते पईयां ने, कौन उमर मेरे पैगंबर दी मुराद उमर, कौन उमर जिन्हां नू आमिना दे लाल ने मंग मंग के ले आए। वीरो सुन लो, दिल लगा के सुन लो, प्यार नाल सुन लो। ते जिदों आमिना दे लाल तै करे उसनो जमाल, पूरी कायनात दे सरदार नबी दियां नजरां पईयां ने। आका दा चेहरा गुस्से नाल मुतगय्यर हो जांदा है। जनाबे सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला की फरमांदे ने, ऐ उमर प्यारिया तुसी नहीं वेख रहे पैगंबर दा चेहरा गुस्से दे नाल मुतगय्यर हो गया है। ते जनाबे उमर ने जुमला ऐसा बयान कीता है, सहाबा दी अजमत तो कुर्बान जाइए, मेरे पैगंबर दी तबा नू जानदे ने, तबीयत नू जानदे ने। फौरन बोले ते की आंदे ने, रज़ी तो बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिया। सोने मैं रब नू इला मन्निया, मैं रब नू मुश्किल कुशा मन्निया, तेरा जिया मैं दीन नू, मैं इस्लाम नू दीन पसंद कीता ते मैं राजिया। आका तुहानू मैं अपना रहबर ते मुक्तदा पसंद कीता ते राजिया। मेरे नबी दा गुस्सा ठंडा होया है ते आका उस मौका ते की फरमांदे ने, उमर ऐ ते तौरात दे औराक ने सुन ले ध्यान नाल, अगर सहबे तौरात भी दुनिया अंदर आ जान, जनाबे मूसा कलीमुल्लाह अलैहि सलाम भी दुनिया अंदर आ जान, ते तुसी मेरी शरीयत छड़ के ते तौरात नु मन्नो ते मूसा दे पीछे लग जाओ अलैहि सलाम, लजलल तुम अनसवा इसवी ते फिर तुसी सीधे रस्ते तो भटक जाओ। कहन तो मुराद की है कि हुण क़यामत आ सकती है, शरीयत आमिना दे लाल दी चलेगी सल्लल्लाहु अलैहि वसल्लम। तद मेरा रब ऐलान फरमा रहे हैं, वमा अरसलनाका इल्ला काफतल लिन्नासि बशीरन व नज़ीरा। शरीयत मुस्तफा दी सल्लल्लाहु अलैहि वसल्लम, फिर क्यों ना पैगंबर दी मदा अंदर, सोने पैगंबर दी शान अंदर, आप दे मकाम अंदर क्यों ना मुहब्बत भरी गल कर जावा। नबी जी दिया की तारीफा सुनावा, नबी जी दिया की तारीफा सुनावा, मदनी दिया की तारीफा सुनावा, मोहम्मद दिया की तारीफा सुनावा, उमदी काली कमली तो कुर्बान जावा, उमदी काली कमली तो कुर्बान जावा। बड़ा जुल्म मक्के दे जालिम कमांदे, तेरा मां दे विच जो कंडे बिछांदे,
اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں اونا لئی بھی مدنی نے منگیاں دعاواں اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں نبی جی دیاں کی تعریفاں سناواں غریباں دے وارث یتیماں دے حامی چاہی تو بہتر جنہ دی غلامی چاہی تو بہتر جنہ دی غلامی اندی خاک قدماں دی سرما بناواں اندی خاک قدماں دی سرما بناواں نبی جی دے روضے تے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی اندے باج کس نو میں دل چ وساواں اندے باج کس نو میں دل چ وساواں نبی جی دیاں کی تعریفاں سناواں اندی کالی کملی تو قربان جاواں پہلا وصف اللہ پاک نے پیغمبر نو جو شریعت دی تھی عالمگیر ہے آگے آؤ پہلے انبیاء آئے نے نبوتاں لے کے آئے رسالتاں لے کے آئے حضرت نوح علیہ السلام آئے نے جنہاں نو آدم ثانی بھی کہا جاندا ہے نبوتاں پا کے آئے تے جدو دنیا تو چلے گئے شریعت گئی نبوت گئی حضرت شیس علیہ السلام آئے نے نبوتاں لے کے آئے نے دنیا تو ٹر گئے نبوتاں بھی گئیاں شریعتاں بھی گئیاں انج سمجھ لو ہر نبی دنیا دے اندر آیا ہے ایک ایک نبوت دا تمغہ لے کے آیا ہے تاج لے کے آیا ہے اللہ اکبر کبیرہ او فیصل آباد دی سرزمین تے رہنے والے کتاب و سنت دے پروانے جدو میرے تیرے پیغمبر دیواری آئیے اللہ پاک نے میرے تیرے پیغمبر نو دو تمغے عطا فرمائے نے تسی سوال کرو گے ہر نبی نو ایک تمغہ آمینہ دلال نو دو تمغے ہاں ہاں میرے تیرے نبی نو رب نے دو تمغے عطا فرمائے نے اور دو تمغے کیڑے نے ایک میرے تیرے پیغمبر نو رب نے نبوت والا تمغہ عطا فرمایا ہے دوجا رب کائنات نے آمینہ دلال نو ختم نبوت والا تمغہ عطا فرمایا ہے ہن قیامت آ سکدی ہے فیصل آباد والے قیامت آ سکدی ہے نبوت چلے گی رسالت چلے گی کائنات دے سردار نبی دی چلے گی اے رب دا قرآن ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں کائنات دے لوگوں میں رب نے اپنے نبی نو آخری نبی بنایا ہے اور میرے تیرے پیغمبر نے تادی صحیح المسلم اندر فرمایا ہے آقا فرماندے نے میرے پاک پیغمبر نے فرمایا ہے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ نے دنیا اندر بھیج کے نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے میرے بعد اور کوئی نبی نہیں آنا میرے بعد اور کوئی نبی نہیں آئے گا میں آخری نبیاں نبوت دا تمغہ لے کے آیا ماں ختم نبوت دا تاج پہن کے آیا ماں اللہ اکبر کبیرہ لوگوں میرے تیرے نبی دا ایک ایوی وصف ہے جڑا پہلے نبیاں دے حصے نہیں جے آیا اللہ نے میرے تیرے پیغمبر نو خاتم النبیین بنا کے بھیجے ہے عظمتاں دے کے بھیجے ہے تادی تے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ تڑپیا کر دینے تے بیان کر دے سن او ختم نبوت 10 سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا
حشر تک نبی جگتے آ کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا پیرن پیر جگتے جو کر برساتی ڈڈیاں او دعوے ہزاراں تے پگان وڈیاں او سیال کوٹ والیا او خیرتاں لے کے آن والیا پیغمبر دی محبت لے کے آن والیا او میں تینوں کیوں نہ سلام پیش کرا مولانا عثمان اسلم صاحب میرا ویر بیٹھا ہے میں کیوں نہ تیری عظمت نو سلام پیش کرا تو تے ہوئے پیغمبر کائنات دی رسالت نو منن والا ہے تو تے رب دی توحید نو منن والا ہے آمینہ دلال دی ختم نبوت نو مننے والا ہے اور پیرن پیر جگتے جو کر برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھے ہے آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے مسلم اندر فرمایا آقا فرماندے نے میرے صحابہ میں مکے دے اندر او پتھر بھی جاننا وا بے جان پتھر او پتھر بھی جاننا وا میرے سونے نبی نے فرمایا جیڑا پتھر میں پیغمبر نو نبوت ملن تو پہلے رسالت ملن تو پہلے بھی سلام کیا کردہ اللہ اکبر کبیرہ آہاں میں دے اور دوستا میں تد کہہ رہے ہیں میرے نبی دا دوسرا وصف ہے اللہ نے پیغمبر نو خاتم النبیین بنا کے بھیجے ہے آگے آجو نا تیسرا وصف ہے رب کائنات نے میرے تیرے پیغمبر نو کائنات اندر بھیجے ہے پہلے نبی آئے نے رب نے نبیاں دا نام لے کے پکارے ہے حضرت نوح دا نام لے ہے حضرت آدم علیہ السلام دا نام لے ہے موسیٰ کلیم اللہ دا نام لے آئے حضرت ابراہیم علیہ السلام نو نام لے کے پکارے ہے زکریا علیہ السلام نو نام لے کے پکارے ہے یعقوب نبی نو نام لے کے پکارے ہے یوسف نبی نو نام لے کے پکارے ہے یونس علیہ السلام دا نام لے کے پکارے ہے سیال میرے دوستا فیصل آباد والے پھر کیوں نہ میں محبت نال کما جدو واری آئی ہے آمینہ دلال دی جدو واری آئی ہے حسنین کریمین دے نانا جان دی اور جدو واری آئی ہے کل کائنات دے سردار پیغمبر دی جدو واری آئی ہے وزہا دے مکھڑے والے دی واللیل دیاں ظلفاں والے دی علم نشرہ دے سینے والے دی ومارو میتا ادھر میتا دے ہاتھ والے دی ایوہ المزمل دی کملی والے دی ایوہ المدثر دی چادر والے دی اور یاسین دے دندان والے دی ما ینطق عن الہوا دی زبان والے دی والعصر دے زمانے والے دی اللہ پاک نے اسلوب بدلے رب نے انداز بدلے رب نے محبتاں فرمائیاں نے جدو میرے تیرے پیغمبر نو رب نے خطاب کیتا ہے کتے میرا اللہ قرآن اندر اعلان فرما رہے ہیں یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر کتے آواز آمدی ہے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی جدو میرے تیرے پیغمبر نو پکارن دی واری آئی ہے میرے رب نے انداز کتنا پیارا بنایا ہے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا
قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه أو زد عليه أو زد عليه ورتل القرآن ترتيلا. اور جدو آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نو پکارن دی واری آئیے رب نے انداز بدلے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. جدو پیغمبر نو بلان دی واری آئیے رب فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. جدو پیغمبر نو پکارن دی واری آئیے رب فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. آمینہ دلال دی عظمت مقام ہے پہلے نبیاں دی سے اے وصف نہیں جے آیا اے مرتبہ نہیں جے آیا. پھر میں محبت دی بولی بولنا چاہنا اور جن کو یاسین لقب سے پکارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا ان کے سینے پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا. کیوں مقدر پہ نازاں نہ ہو سعدیاں کیوں مقدر پہ نازاں نہ ہو سعدیاں. اور جن کو مل دو جہاں کا پیارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا. کوئی تورات لینے گیا طور پر کوئی تورات لینے گیا طور پر ان کے بستر پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا. جی ان کے سینے پہ قرآن اتارا گیا جن کو یاسین لقب سے پکارا گیا. کتنے وصف ہو گئے تین یاد بھی کرنے. چوتھے نمبر تھے کنے آگے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کنا مرتبہ عطا فرمایا ہے کنی شان عطا فرمائی ہے کتنا مقام عطا فرمایا ہے. رب نے میرے تیرے نبی نو جو کتاب عطا فرمائی ہے جو قرآن عطا فرمایا ہے ہمیشہ رہنے والی کتاب ہے. پہلے نبیاں دے سے اے وصف نہیں جے تسی پوچھو گے کیویں حالانکہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو پہلے اللہ نے تورات بھی نازل فرمائی ہے زبور بھی نازل فرمائی ہے انجیل بھی نازل فرمائی ہے. تورات جناب موسیٰ علیہ السلام نو عطا فرمائی ہے زبور جناب داؤد علیہ السلام نو عطا فرمائی ہے انجیل جناب عیسیٰ بن مریم علیہ السلام نو عطا فرمائی ہے. لیکن دنیا دے لوگوں تورات زبور انجیل ایک قرآن اللہ پاک نے آسمانی کتاباں نازل فرمائیاں نے. تورات نو بدلن والے ہاں بدل دیتا ہے زبور نو بدلن والے ہاں بدل دیتا انجیل نو بدلن والے ہاں انہاں ظالماں نے انجیل دے احکامات بدل دیتے نے. لیکن میرے دوستو جو اللہ نے میرے تیرے نبی نو قرآن عطا فرمایا ہے جڑا قرآن پڑھوا سے اج تینو ٹائم نہیں ملدا اور چلے بڑی عظیم کتابی اے تے
باعث شفا بھی بن کے آئی ہے پوچھ مولانا دے کولو پورے ملک دے اندر روحانی علاج پہ کر دینے اے قرآن تے باعث شفا بھی بن کے آئی ہے اے قرآن تے ہدایت والی کتاب بن کے آئی ہے اور بد نصیب او لوگ نے جڑے قرآن تو فائدہ نہیں اٹھا رہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ پاک نے قرآن بیسے شفا بڑی عظیم کتاب بنائی ہے پہلیاں کتاباں صحیفے بے شمار بدلے گئے رد و بدل کر دیتا گیا ہے جدو واری آئی ہے آمینہ دے لال دے سینہ پاک دے رب کائنات نے جو قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے سونیا او عرب دے دور اندر میرے پیغمبر دے دور اندر تے عربی دے نال مہارتہ رکھن والے بڑے بڑے شعراء موجود نے انہوں نے زور لگا لیا ہے ٹل لگا لیا ہے اور قرآن دے پارے بدلنا تے دور دی بات ہے 17 بدلنا تے دور دی بات ہے اور انہوں چوٹی دا زور لگا لیا ہے اور قرآن نہیں بدلیا جا سکدا بلکہ ساڈا ایمان ہے قرآن دے حروف بدلنا تے دور دی بات قرآن دے پارے بدلنا تے دور دی بات قرآن دی آیات مقدسات بدلنا تے دور دی بات ہے قرآن دی سورہ بدلنا تے دور دی بات ہے قیامت آ سکتی ہے کوئی بھی مئی دلال قرآن دی زیر زبر صد مد اندر بھی ہیر پھیر نہیں کر سکتا نہیں جے کر سکدا کیوں نہیں کر سکدا رب دا قرآن ہے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میں رب نے اے ذکر قرآن نازل فرمایا ہے سونیا پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا اے حالانکہ عربی نو جانن والے نے عربی زبان تے مہارت رکھنے والے نے سونیا میں رب نے تانوں جو کتاب عطا فرما دیتی ہے قیامت تے آ سکتی ہے تہاڈی شریعت بھی قائم دائم رہے گی رب دا قرآن بھی قائم ہی رہے گا کوئی انشاءاللہ رہے گا کہ نہیں کہ مولوی دا ہی زور لوانا جی اسی جمعے تے بھی چھٹی لائے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا حافظ عبدالرؤف ربانی صاحب ایک قرآن عظیم کتاب ہے اللہ پاک قرآن اندر فرما رہے ہیں فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ حفاظ تامی میں رب کرن والا پھر ایتھے بھی محبت دی بولی بولنا چاہنا شہر اسلام ذرا تک میرے وال میرے ویرا ایتھے بھی محبت دی بولی بولنا چاہنا اور ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بے حساب آ گئی لوگو اللہ دا قرآن قسمت والا لوگو اللہ دا قرآن رحمت والا جیڑے مدنی نو ملیا او برکت والا لوگو اللہ دا قرآن برکت والا جیڑے مدنی نو ملیا او رحمت والا لیلۃ القدر اترن لئی رات آ گئی ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی لے تلاشی تیرے سامنے کائنات ہے بدلی زبور انجیل تورات ہے میرے مدنی دے قرآن دی کیا بات ہے میرے آقا دے قرآن دی کیا بات ہے او پن کے ختم نبوت دا بابا گئی ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی آخری جد گڑی آوے ہر جان دی سمجھ لگے تے آمین پڑھ لے آجے آخری جد گڑی آوے ہر جان دی جاری لب تے تلاوت ہو قرآن دی کہہ دیو آمین
کہ سسی پنو نال ہی پیار کرنا جے اس تو بڑھ کے اور کیڑی سعادت والی موت ہے بندہ قرآن پڑھدا ہوئے تے ملک الموت آ جائے آسمان تو آواز آ جائے ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی آخری جد گڑی آوے ہر جان دی جاری لب تے تلاوت ہو قرآن دی ایو خواہش ربانی دے مر جانے دی ایکو خواہش ہے سبنا دے مر جانے دی ایو خواہش ہے سبنا دے مر جانے دی او پیر ڈولے نہ جد پل سے رات آ گئی ساڑی قسمت رب دی کتاب آ گئی ساڑی قسمت رب دی کتاب آ گئی اے عزاز میرے تیرے پیغمبر ہور بھی رب نے عزاز عطا فرمائے نے آگے آؤ نا اللہ پاک نے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دا نام بھی نہیں لیا تے رب نے امتیاں نو بھی منع کر دیتا ہے میرے نبی دا نام لے کے نہیں پکارنا جویں بیلیاں سجنا نو پکار دیو یارہ ہمسایاں نو پکار دیو میرے پیغمبر دی شایان شان نہیں کہ کوئی امتی میرے نبی دا نام لے کے میرے نبی نو پکارے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون دیہات دے لوگ نا کچھ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ملن واسطے آئے نے تے میرے آقا دوپہر دا وقت کیلولا کر رہنے آرام کر رہنے انہا صبر نہ کیتا تے بارویں آواز دے لگ بے یا محمد سونے باہر نکلو تے ساڑیاں باتاں سنو رب کائنات نو انداز پسند نہ آیا رب نو انہا دا اسلوب پسند نہ آیا اللہ فرماندے نے ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون جڑے میرے نبی نو انج بارو آوازاں دے رہنے اکثر کم عقلے نے عقل نہیں رکھنے والے اور میں رب نے انج تے اپنے نبی دا نام لے کے نہیں پکاریا تے امتی دا بھی حق نہیں بندا انج میرے نبی دا نام لے کے پکارے کیونکہ پیغمبر کائنات دی عظمت بہت زیادہ ہے شان بہت زیادہ ہے میرے نبی دا کر بھی آلہ میرے پیغمبر دی بات بھی آلہ میرے نبی دی ذات بھی آلہ میرے پیغمبر دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کاروبار کرنا گفتگو کرنا اور بولو مل کے محبت کرنے والے ہو میرے نبی دی ایک ایک ادا سب تو اللہ ہی ہے پھر سن محبت دی گل ایسا کلام پیش کر دیاں تیرے سینے ٹھنڈ پہ جائے تے منہ اندر مٹھا کھانا چاہتے ہیں گڈی جی رکھی برفی ماشاءاللہ اصل بھی تو کھوا سکنے مولانا دی محبت ہے اللہ پاک نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نو جو مقام دیتا ہے پہلے نبیاں دے حصے نہیں آیا پھر سن محبت دیاں گلاں گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اے مل کے میرے نال پڑھنا جا سما بن جائے گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاران دے وچ جا کے قرآن پڑھ دے رہے غاران دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے سب نبیاں نالو وکرائے توجہ سب نبیاں نالو وکرائے اے جمال میرے
آقا دا گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے ایک رب نو پکار دا حبشی بلال آقا تو جند جان واردہ حبشی بلال آقا تو جند جان واردہ جلت دی وچ وی پھردا اے جلت دی وچ وی پھردا اے اے بلال میرے آقا دا گر بے مثال آقا دا مل کے گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کنے وصف ہو گئے اگے ٹریے کے پاس ہو گئی اور ٹری جو زہت میرا لگتا ہے تسی تے بیٹھے ہی اوکھے ہو اگے آ جاؤ اللہ پاک نے آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک اور وصف دیتا ہے جیڑا پہلے نبیاں دے اسے نہیں آیا رب کائنات نے میرے تیرے مصطفیٰ نو کثیر امت عطا فرمائیے پہلے نبیاں دے اسے نہیں بخاری دی حدیث لمبی ہے شار کر بیان کرنا چاہنا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قرب قیامت بڑے بڑے انبیاء اللہ دے دربار اندر پیش کیتے جان گے انہاں دے امتی بھی آن گے کئی ایسے نبی جنہ دے نال دو دو تین نہیں بس انہاں دے امتی ہون گے کئی ایسے رب دے پیغمبر دے رسول ہون گے جنہاں نال کوئی بھی انہاں دا امتی نہیں ہوئے گا ایک بہت بڑی تعداد آئے گی میں سمجھا گا اے میرے امتی نے آواز آئے گی سونیا اے تواڈے امتی نہیں اے جناب موسیٰ علیہ السلام دے مننے والے نے جناب موسیٰ علیہ السلام دے امتی نے پھر اس تو بعد بہت بڑی تعداد اندر لوگ آن گے اس تو بھی بڑی تعداد اندر آمینہ دلال صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے سامنے پیش کیتے جان گے آقا علیہ السلام نو دسے آ جائے گا سونے اے تواڈی امت امت محمدی ہے سبحان اللہ اور کتنی کثیر تعداد اندر ہے ترمذی دی روایت امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کائنات دے لوگوں جنتی جدو جنت اندر چلے جان گے رب کائنات نے جنتی جتنے بھی ہون گے انہاں دیاں صفاں بنا دے گا سارے جنتیاں دیاں صفاں 120 صفاں تمام جنتی لوگاں دیاں مرد بھی داخل عورتاں بھی داخل اور 120 صفاں دے وچ او فیصلہ آبادیہ میں قربان جاواں پیغمبر دی شان تو سونے نبی دی عظمت تو آقا فرماندے نے کل جنتیاں دیاں صفاں 120 نے اور 120 صفاں دے اندر 40 صفاں تمام نبیاں دیاں امتیاں دیاں ہونگیاں تے 80 صفاں صرف میں محمد دے امتیاں دیاں ہونگیاں 80 صفاں 40 صفاں تمام نبیاں دے منن والے تے 80 صفاں کلے نبی محمد دیاں صلی اللہ علیہ وسلم تادی تے میرے نبی نے فرمایا ہے اور تسی امتی میرے امتی اول بھی نے آخر بھی نے منع کیے آئے سب تو آخر اندر وہ آخر تی آئے ہو نا آئے سب تو آخر اندر قیامت دا دن ہوئے گا جنت اندر پہلے آئے جنت اندر پہلے ہی جاؤ گے اللہ اکبر کبیرہ کیسا پیارا منظر ہوئے گا آمینہ دلال دروازہ کھڑکھٹان گے جنت دا دربان بولے گا من دکل باب میرے محبوب فرمان گے انا محمد میں محمد صلی اللہ علیہ وسلم دربان کھوے گا اور دنیا دے لوگوں سونیا رب کائنات نے میری ڈیوٹی لگائی ہے جی دو دا رب کائنات نے میری تکلیف فرمائی ہے تے میری ایک ڈیوٹی لگائی ہے اور جنت دے دربانہ کوئی آوے
تے دروازہ نہیں کھولنا، جے میرا حبیب آئے تے دیر نہیں لگانی۔ اللہ اکبر کبیرہ۔ تے میرے آقا فرمان کے دروازہ کھول دیو، میں محمد صلی اللہ علیہ وسلم اے میرے امتی نے انشاءاللہ سی نبی دے پیچھے پیچھے سرکار اگے اگے تے میرے آقا فرمان دے ہونگے او میں محمد تے آمینہ دا جایا، میں محمد تے آمینہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو، اے میں امت نال لے آیا۔ ویرو او وقت قریب ہے، نبی پاک دی قیادت اندر جنت اندر چلے جامانگے۔ اے اوصاف نے میرے پیغمبر دے، اے شانہ نے رب کائنات نے عطا فرمائیاں نے، تد رب اپنے قرآن اندر فرما رہے نے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ فرمائشاں تے بڑیاں نے کبیر آیا ہے آندہ توڑے اشعار بڑے معروف نے الحمدللہ پوری دنیا چل رہے نے۔ آندھنے میری والدہ محترمہ بڑا سندیاں شان تے وفات پاگیاں نے، دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ ماں جی دی مغفرت فرمائے۔ وہ فکر آخرت دے حوالے نالے میری تیری بہت بڑی حقیقت ہے، وہ میرا توڑا ٹھکانہ قبر ہے تے میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا قبر تو کامیاب ہو گیا نا، سوال و جواب اندر کامیاب ہو گیا تے اگے بھی ستے خیرائیں نے، تے جڑا قبر اندروں پکڑیا گیا حالات بڑے مشکل نے، دعا کرو اللہ سانو عذاب قبر تو محفوظ۔ اسینہ نہ ڈر بڑے ہو گئے ہیں، ڈر کو نہیں رہ گیا، حالانکہ اصحاب پیغمبر رضوان المجمعین کے جنہ تے رب راضی سی، کئی ایسے صحابہ جنہاں نو نبی پاک نے جنت دنیا چ جنت دیاں بشارتاں دتیاں نے، او عذاب قبر حضرت عثمان نو لگا لو رضی اللہ تعالیٰ جدو قبرستان جاندے سن زاروں کے تار ہوندے سن، اور کیوں رو رہے نے؟ فرماندے نے کہ جدو بندہ فوت ہو جائے بندے دی پہلی منزل قبر ہے، اگلی زندگی جدو آغاز ہوندہ نا پہلی منزل قبر ہے، تے جڑا قبر دے عذاب تو بچا لیا گیا اگے بھی بچایا جائے گا۔ تے نال فرماندے نے سوڑے محبوب علیہ السلام کو میں سنیا سی، آپ نے فرمایا میری امت دے لوگو قبر دے اندر جدو فاسق فاجر تے ظالم تے کافر نو قبر اتنا عذاب اندر مبتلا کر دیئے، اگر میرے صحابہ تانوں پتہ چل جائے عذاب قبر دا تے تسی اپنیاں میتائیں قبر اندر دفن کرنا ہی چھڑ دے ہو۔ اللہ میری توبہ، اللہ اکبر، دفن کرنا چھڑ دے ہو تے جڑی قبر نو اسی بھلا دیتا ہے۔ آجو شیخ ماشاءاللہ اہلم، ہاں جی مولانا ہاشم رحیم صاحب میرے برادر اکبر نے ماشاءاللہ شہر فیصل آباد دے مایا ناز خطیب نے بلکہ پورے ملک اچ نام ہے، اللہ انہاں دے علم و عمل اچ برکات نازل فرمائے۔ ایویں آندے جو علماء نہیں بہندے ویکھو محبت لے کے آئے نے، اللہ تعالیٰ انہاں دا پیار اپنے دربار اندر قبول فرما دے۔ تو وہ بھائی نے نا میرے اشعار سنے سی تے آندے جے اینڈ تے سنا دیو، میں دو شعر سنانا تے پھر انشاءاللہ بات نو ختم کریے، ملاقاتاں ہوندیاں رہن گیاں، اے تے ہنگامی ملاقات سی، میں کہا شیخ تانوں ملنا ہے تے او پھر تانوں پتہ مولوی ہوندے تے سیانے انہاں کہا کوئی 10 منٹ درس بھی دے لیا۔ یہ محبت ہے نا الحمدللہ، تین دے کیڑی گل ہے یار، قرآن حدیث ہی بیان کرنا ہے تے سانو نہیں سنگنا چاہیے۔ بہرحال او قبر دے حوالے نال اشعار نے بڑی محبت نال سماعت کریا جے، دعا کرو اللہ سانو آخرت دی تیاری کرن والا بنا دے۔ او تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا، او تیرا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا، اے تو راہگیر مسافر اور ٹر بنج نہیں ایک دن آ
آخر او تینو ہتھیے دفنانا تینو ہتھیے دفنانا تے مڑ کے کوئی نہیں آنا او تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا او تینو تیرے آپ نویسل او تیری ونج کے قبر بنسل تینو تیرے آپ نویسل او تیری ونج کے قبر بنسل تینو چھیتیے دفنانا تینو چھیتیے دفنانا تو مڑ کے کوئی نہیں آنا اور تیرا بندیا قبر ٹھکانا تو مڑ کے کوئی نہیں آنا میری گلاں یاد کرے سو جد کدی محفل وچ بیسو او تینو کہندا ربانی نو مانا تینو کہندا ربانی نو مانا تو مڑ کے کوئی نہیں آنا او تیرا بندیا قبر ٹھکانا اسا مڑ کے کوئی نہیں آنا دعا کرو اللہ تعالیٰ سانو آخرت دی فکر کرنے والا بنائے اللہ سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی عظمت شان مقام سن سنا کے صحیح معنی اندر سانو نبی پاک دا تابعدار بنائے حبدار بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین تو دعا واسطے میں مولانا ہاشم رحیم صاحب اگے اپیل کرانگا اور دعا کروان تاکہ حصہ پیدا بسم اللہ الرحمن الرحیم یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا اللہ بیمارن شفا عطا فرما اللہ گھراں دے اندر نے ہاسپٹلاں دے اندر نے اللہ جتھے جتھے بھی ساڈے مسلمان بہن بھائی بیمار نے اللہ سارے صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ جتنے موحدین فوت ہو چکے نے اللہ انہاں دیاں قبراں نوں منور فرما اللہ سی گناہگاراں خطاکاراں سیاہکاراں تیری رحمت طلبگاراں اللہ سانو سارے معاف فرما اللہ تو رحمان رحیم اللہ تو الملک القدوس السلام المؤمن المحیم العزیز الجبار القہار اللہ تینو تیرے سونے نامہ دا واسطہ ہی سانو تا زندگی کسے دا محتاج نہ کری اللہ میں ہاسپٹلاں دے اندر دیکھیا بڑے بڑے قداں والے بڑے بڑے جسماں والے پیشاب دیاں نالیاں لگیاں نے خوراک دیاں نالیاں لگیاں نے ہائے ہائے وائے وائے کرتے نے آندے نے یار منو کوئی اٹھا کے بٹھا دو کوئی چمچی پانی دی منہ چپا دے ہو اللہ تینو تیری عزت جلالت دا واسطہ ہی سانو تا زندگی کسے دا محتاج نہ کری اللہ اس وقت جتنے بھی علماء دین پریشان نے مشاہدت اللہ دو چار نے اللہ انہاں سارے ساڑے پائیاں دیاں مصیبتاں پریشانیاں نو دور فرما اللہ اپنے بندے حافظ عبدالرؤف یزدانی صاحب اللہ جن مشکلات دے اندر نے اللہ آسانیاں پیدا فرما اللہ دیگر ساڑے پائی کئی پریشان نے
اللہ سبنا دیا پریشانیاں نو دور فرما اللہ جو مانگ سکے قبول فرما اللہ جو نہیں مانگ سکے اللہ بن منگے عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.